جتنا مرضی بڑھا لے. کیا بات، جزاک اللہ. حرام دیاں 52 اقسام ہیں، زبانوں 52 اقسام ہیں حرام دیاں. اے کسی دکاندار دی دکان تے جا کے کوئی پھل فروٹ والی دکان ہے تو تے کھلو کے چاچا کے کھاندے رہنا حرام ہے. بے شک. سبزی خرید لئیے تے جاندی میری آپ ہی آکھے بھی آلو وچ پا لواں تے جی اگر اس دکاندار دی مرضی نہیں وہ حرام ہے. 52 اقسام ان حرام دیا. میرے شیعہ سنی جوانوں عہد کر لو، تہیہ کر لو. ایڈا بڑا پاک تے عظیم مہینہ گزاریا نے، لڑ جاؤ، جنگ کر لو اپنے آپ نال، بھئی اولاد حرام نہیں کھوانا.